السلام علیکم بیلیو تے سنگیو، اج اسی اک واری فیر نکل پئے ہاں، اپنا اک سفر ہے۔ اچھا، مزے دی گل ایہہ ہے بھئی اسی سکوٹر تے سفر کرنا ہے تے تسی سن کے حیران رہ جاؤ گے کہ ایہہ سفر ہے سیلانوالی، ضلع سرگودھا دی تحصیل سیلانوالی دے وچوں اوکاڑہ تے موٹر سائیکل تے تقریباً 200-250 کلومیٹر سفر ہے۔ تے مزے دی گل اک ہور ہے وے کہ ایہہ سفر ہویا ہے روزیاں دے وچ۔ تے میں چونکہ اتنا پڑھیا نہیں تے اس واسطے ویڈیو نہیں اپلوڈ کیتی۔ سفر اساں شروع کیتا اپنے ماموں دے نال، تے ماموں نوں بڑا ہی شوق آہی موٹر سائیکل تے جان دا۔ حالانکہ میں اس نوں کئی دفعہ آکھیا بھئی موٹر سائیکل تے اتنا لمبا سفر میرے کول نہیں ہوندا، تے فیر روزے نال، اس واسطے توں مہربانی کر گڈی تے چلیے۔ اس آکھیا نہیں نہیں، موٹر سائیکل تے جانا۔ موٹر سائیکل تے پھرن دا اس نوں ویسے مزہ۔ ہن اسی پہنچ گئے ہاں دریائے چناب تے۔ اک وقت آہی تھوڑے ہی مہینے پہلے دریائے چناب دا اسے پل تے اسی آیا سے تے پل تک پانی فل آہی، لیکن اج تسی ویکھ رہے ہو چناب جیہڑا ہے اوہ تقریباً کوئی چھپڑاں چھپڑاں دا ہی، نالیاں دا ہی پانی ہے، ادروائز اس وچ پانی کوئی نہیں۔ صبح صبح اس ٹائم ٹائم آہی، سورج نکل رہیا آہی تے اپنی اک موج آہی، ٹھنڈا تے بڑا پیارا حسین موسم۔ اتھوں اسی نکلے تے اسی پہنچے، تسی ویکھ رہے ہو جس ٹائم اساں پل کراس کیتا۔ اچھا، پل کراس کر کے اگے فیر اک شہر آوندا بھوانا۔ بھوانا بڑا مشہور ہے تے بھوانا جیہڑا ہے اوہ کافی آبادی ہن بن چکی، بڑا وڈا شہر بن چکیا۔ نہیں تے ایہہ تاں اک قصبہ جیہا ہی۔ خصوصاً اس نوں ترقی ملی جس ٹائم the ایہہ مہر دوست محمد ہلالی ہیڈ برج بنیا۔ اتھے اساں تھوڑا دیر جیہڑا نا اوہ سکون کیتا، کیونکہ جیہڑا موٹر سائیکل دا چین غراری آہی، اس دی کوئی سیٹلمنٹ کروانی ہئی، کوئی اس طرح دا کم ہئی، اس واسطے بھوانے تھوڑی دیر رکے تے جیہڑا اس توں بعد اساں اگاں سفر اپنا شروع کیتا اوکاڑے آ۔ ہن اوکاڑے جان واسطے رستے دے وچ دو تن شہر بڑے ضروری ہوندے نے۔ اس دے وچ ہک جیہڑا تسی، جیہڑا سب توں شارٹ پونا نا تہانوں سرگودھے چوں جانا ہووے موٹر سائیکل تے یا گڈی تے یا سیلانوالی چوں، تے اوہ تسی اسے پاسوں جا سکدے ہو۔ اتھوں مہر دوست محمد ہلالی برج کراس کرو تے اس توں اگے جناب بھوانا، بھوانے توں اگے پینسرا، پینسرے توں گوجرہ، میں کہ گوجرہ پہلے آ جاسی تے پینسرا بعد آ جاسی۔ لوگ ویسے کمنٹس کر کے مزید دس وی سکدے نے۔ تے اس توں بعد جناب اسی گوجرے پہنچے، گوجرے چوں فیر اگے پینسرے۔ تے ایہہ جیہڑا سفر ہے، ویسے اک میں بڑی ویکھیا، اس پاسے حالے تک وی پرانے دور دے جیہڑے نا، اوہ کافی زیادہ گاڈے جیہڑے نے اٹھاں والے، اوہ چل رہے نے، حالانکہ ساڈے علاقے چ گھٹ نے۔ ایہہ جی آ گیا پینسرا۔ پینسرا جیہڑا اوہ، مثلاً بھوانے توں تقریباً کوئی 10 توں 15-20 کلومیٹر دور ہے صرف۔ پینسرے چوں اسی نکلے تے اسی اگے گئے گوجرے۔ اتھے رستے نلکا آیا تے نلکے دے اُتے تھوڑی دیر واسطے رک کے منہ ہتھ وغیرہ دھوتا۔ اس توں بعد تسی جس ٹائم اتھے پہنچدے ہو نا، تے تساں جناب سمندری والے پاسے تہانوں کچھ لوگ، ایہہ جیویں سانوں آکھیا گیا سی ہن، حالانکہ اتھوں سمندری والے پاسے جا رہیا سی بائی پاس توں، تے اگے اساں بائی پاس توں اتوں کراس کر کے سدھا جانا سی اس پاسے اوکاڑے روڈ تے۔ لیکن سانوں آکھ دتا گیا تسی سدھے چلو جی، سدھا بڑا شارٹ کٹ پیسی۔ شارٹ کٹ وغیرہ کوئی نہیں۔ ایہہ جناب اوہ الٹا تسی ذلیل ہو جاسو تے بڑا کو پٹیا ہویا سفر ہے جیہڑا اساں کیتا ایہہ سارا توڑ تک سدھا۔ اس واسطے تسی سمندری والے پاسے اتوں ہی آؤ تے اوہ زیادہ بہتر ہے۔ اتھے ایہہ رستے نہراں بڑیاں وڈیاں وڈیاں ہوندیاں نے، جیہڑیاں نہراں تسی اکثر موٹر وے تے ویندے ہو تے موٹر وے دے اتوں کراس کردے ہو لاہور والے پاسے، بڑیاں وڈیاں نہراں اوہ اتھوں کراس ہو رہیاں نے۔ ایہہ اُتے موٹر وے لگ رہیا فیصل آباد والا، ملتان والا۔ ہن اسی جناب ایہہ پہنچ چکے ہاں ایہہ مین روڈ جیہڑا سمندری والا، اس توں اگے ہن اسیں جانا اوکاڑے۔ اچھا، اک گل ہے، موٹر سائیکل دے سفر تے مزہ اپنا ہی ہے، کیونکہ تسی ویکھدے ویندے ہو آبادی، مختلف لوگ تہانوں ملدے نے، مختلف کلچر ہے، اپنی سواری دا ویسے ہی مزہ ہے۔ بس دے اُتے اگر آندے ہو تے تسی بس دے وچ بہہ جانا تے فیر نہ تہانوں کسے لاہن دینا نہ کجھ۔ اتھے ہن اگوں آ گیا دریائے راوی، جس دے وچ تسی کہہ رہے ہو راوی نے، تہانوں پتہ ہی ہے کتنے اک ہن تک بندے لڑھائے نے تے کتنے اک جیہڑے نا اوہ چک برباد کیتے نے، لیکن ہن راوی جیہڑا نا اوہ اوہی لاہور دا گندا پانی لے کے چل رہیا جیہڑا کہ ہمیشہ اس دے وچ چلدا۔ ایہہ وی انڈیا والیاں نوں اک مصیبت پئی تے انہاں نے جناب وچ پانی چھوڑیا۔ اک گلوں تاں انہاں چنگا ہی کیتا، کیونکہ پاکستان جیہڑا نا، ایہہ پاکستانی بھل گئے ہن بھئی راوی وی کوئی وہندا۔ ہن جناب اسی پہنچ چکے ہاں اوکاڑے۔ اوکاڑے اسی آئے کس واسطے؟ اسی جس طرح کہ تہانوں میں اگے ناں لیا بھئی تساں گیس کرنا سی اوکاڑے کیوں آئے۔ اساں لینا اے روٹاویٹر۔ روٹاویٹر لین واسطے اوکاڑے توں ودھ کے ہور جگہ ہی کوئی نہیں۔ باغ دا روٹاویٹر لینا اے، اس واسطے اسی اوکاڑے ہن پہنچ چکے ہاں۔ ایہہ مارکیٹ ہے بہت وڈی، جتھے روٹاویٹر تے دوسری ساری زرعی مشینری ملدی ہے۔ ہن جناب اسی اتھے پہنچے تے اساں اتھوں روٹاویٹر لیا۔ اگلے ویڈیو دے وچ تہانوں دساں کیہڑی جگہ توں روٹاویٹر لیا تے کس طرح دا لیا۔ تے تسی اوہ ویڈیو ویکھن واسطے سانوں فالو کرو، سبسکرائب کرو۔ تے ساڈی ویڈیو دے بارے وی دسو کیویں دی تہانوں لگی۔ السلام علیکم، پاکستان زندہ باد۔